اللہ دی قرآن دا تیسرا پارا شان میرے پیغمبر دی فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ دی قرآن دا چوتھا سپارہ توجہ کرنا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ اللہ دی قرآن دا پنجواں سپارہ تشان کملی والے نبی دی فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اللہ دی قرآن دا چھٹا سپارہ تے شان ساڈے پیغمبر دی ساڈے نبی دی جڑے لوگ آندے نے اہل الحدیث جڑے نے ایتے پیغمبر دی شان ماندے نے، نبی پاک نو اپنے بڑے بھائی جواں سمجھدے نے۔ نانا میرا ویر میرا پیغمبر تے ہوئے جڑا آیا ساریاں تو آخر تے وے، اللہ نے ساری کائنات دا امام بنا دیتا ہے، اللہ نے ساری کائنات واسطے اعلان کر دیتا ہے لوگوں آئیے اللہ دی قرآن دا ستواں پارا تے شان میرے پیغمبر دی اور لوگوں پنجواں پارے دے اندر اللہ کی کہنا چاندے نے۔ اللہ فرماندے نے سونے اینا نے سمجھیا کہ جڑا مسلمان دا نبی آخری نبی ہے نا اے جدوں دین اسلام دا ہجے بچپن اندر سی نا اے تے دین تو دور سی، اے بچپن اے دا ٹھیک نہ گزرے میں اعلان کر رہا من لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ فرمایا جدوں تو ریڑدا سا سونے مینوں تیرے بچپن دیاں قسماں لا امروک تیرے لڑک پن دیاں قسماں سونے تیری 23 سالہ زندگی دیاں قسماں سونے تیری 63 سالہ ساری زندگی دیاں قسم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دیاں قسماں اٹھائیاں لوگوں۔ اللہ دی قرآن دا توجہ کرنا چھٹا پارا آکھیا قل لا اقول لکم اندی خزائن اللہ ولا اعلم الغیب۔ اللہ دی قرآن دا 8واں پارا فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھیا میرا جینا تے میرا مرنا، میرا روزہ رکھنا، میرا قیام کرنا، میری قربانی کرنا اللہ واسطے وی للہ رب العالمین۔ اللہ دی قرآن دا 9واں پارا آکھیا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ دی قرآن دا 10واں پارا فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ فرمایا سونے اجڑا آسمان میرے پاک پیغمبر دیواری فرمایا یا ایھا النبی اے نبی حسبک اللہ، کیا میں تہاڈا اللہ کلا کافی نہیں؟ فرمایا اللہ مشکل کشا بھی تو ہے، حاجت روا بھی تو ہے، عزتاں دین والا بھی تو ہے۔ ایدہ ترجمہ میں انج کرنا لوگو اکو اللہ سارے آمدہ، اکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندے اکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا، قرآن کو لو پوچھ بندیا اکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا۔ چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال دا، کوئی بھی شریک نہیں جے اس دے کمال
دا روزی پتھراں چ دیندا اے پچا قرآن کولو پوچھ بندیا اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کولو پوچھ بندیا چرند تے پرند سب اس نے بنائے نے چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تے بچے رب انہاں نو عطائے نے کم نہیں کوئی ایسا کر سکدا قرآن کولو پوچھ بندیا ہو کے انسان تو تے پل وچ پہ گیا ہو کے انسان تو تے پل وچ پہ گیا چھڈ کے خدا نو تو مویاں جوگا رہ گیا او پیدا کیتا جنہیں انہوں دیتا ہی بھلا قرآن کولو پوچھ بندیا اللہ دی قرآن دا 11واں سپارہ تے آکھیا لقد جاءکم رسول من انفسکم فرمایا عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا میرا پیغمبر اپنی امت نال پیار کرن والا اپنی امت نال محبت کرن والا او کدی منگدا دعاواں جا جا کہ گاراں دے وچ کدی منگدا دعاواں یاراں دے وچ اپنی امت دی خاطر میرے نبی رویا کر دے میرا پیغمبر اپنی امت دا ایک ایک فرد جنت دے راستے تے چلا رہا وے صراط مستقیم دا راستہ دسن والا میرے ویرا اللہ دی قرآن دا 22واں پارا فرمایا ذالک من انباء الغیب نوحیہا الیک اللہ دی قرآن دا 13واں پارا شان میرے پیغمبر دی فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی اللہ دی قرآن دا 14واں پارا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون شان میرے پیغمبر دی اللہ دی قرآن دا 15واں پارا فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اللہ دی قرآن دا 15واں سپارہ ترجمہ کیے سونے او ستے رہن صدیق فاروق ہونی تو عرشان تے آجا چپ کر کے حضرات میرے پیغمبر دی شان 15واں سپارہ اللہ دی قرآن دا 16واں پارہ فرمایا قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد اللہ دی قرآن دا 77واں پارا شان میرے پیغمبر دی شان کملی والے نبی دی آکھیا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا اسا رحمتا للعالمین بنا کے بھیجے آوے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے ویرا شان کملی والے پیغمبر دی شان مصطفیٰ کانفرنس دے اندر آنے والوں آؤ فقیر
تقریر دی اس دعوت وال غور کرے آجے اس پیغمبر دا کلمہ پڑھے آجے سارا قرآن نبی پاک دی عظمت شان بلندی مرتبہ اعلیٰ مقام بیان کر رہے آوے اللہ دے قرآن دا 18واں پارا لا تجالو دعا الرسول بینکم کا دعائی بعدکم بعد اللہ دے قرآن دا 19واں پارا وما ارسلناک الا مبشرا و نذیرا اللہ دے قرآن دا 20واں پارا فرمایا وَإِن يُكَذِّبُوكَ فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكَ اللہ دے قرآن دا 22واں پارا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا میرے پیغمبر تے درود پڑھنا میں تسی درود پڑھ دے فرشتے بھی پڑھ دے نے فرشتے نہیں آسمان دا رب بھی نبی دی ذات تے درود پڑھ دائے نا اللہ دے قرآن دا 23واں پارا لا تجعلوا دعاء الرسول بینکم کا دعائی بعدکم بعد اللہ دے قرآن دا 24واں پارا شان میرے پیغمبر دی کل انما بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد اللہ دے قرآن دا 5واں پارا تے شان میرے آقا دی فرمایا وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ قُرْآنًا عَرَبِيًّا اللہ دے قرآن دا 26واں پارا شان میرے پاک پیغمبر دی شان سیدہ فاطمہ دے ابو دی شان حضرت علی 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 حضرت شیر خدا مولا علی المرتضی دے سسر پاک دی میرے ابیرہ قرآن دا 26واں پارا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا 27واں پارا فرمایا والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا جڑا میرا حبیب اپنی مرضی نال نہیں بولدا جدوں رب بلاوے اودوں نبی بولدا اے نا او جدے لباں اُتے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے او جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے ابیرہ قرآن اللہ دا 28واں پارا تے آکھیا برسول یاتی من بعد اسمہ احمد عرشاں تے میرے پیغمبر دا نام احمد فرشاں تے میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دا 29واں پارا آکھے النون والقلم وما یسطرون اللہ دے قرآن دا 30واں پارا فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے ویرا اللہ نے ایک قرآن دی ایک آیت ایک قرآن دی ایک سورت بنائی ہے نا اس سورت دیاں 3 آیات نے میرے آقا دی شان اندر انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر اللہ نے اپنے قرآن دی ایک سورت عطا فرمائی 8 آیتاں شان میرے آقا دی علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک اللہ نے ایک سورت بنائی 11 آیتاں شان میرے کملی والے نبی دی
والضحى واللیل اذا سجا۔ لوگوں میں تے کہا کرنا ایک قرآن دیاں کالیاں ستھراں نے، ایک قرآن دیاں کالیاں زلفاں نے، ایک قرآن جیڑا وے اللہ دی کلام ہے، ایک قرآن میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ اسے واسطے میں تے کہا کرنا کہ کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں۔ جبریل امی بولے سدرا کے مکی بولے، جبریل امی بولے سدرا کے مکی بولے، تجھ سا نہیں کوئی لاکھوں میں ہزاروں میں، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں۔ حضرات یہ میں 40 یا 50 آیتاں پڑھیاں نے قرآن دیاں، اللہ دی قسم دن رات مہینے سال گزر جاون پھر پیغمبر دی شان کم نہیں ہو سکتی، ختم نہیں ہو سکتی۔ اللہ تعالیٰ نے بڑی شان مقام عطا فرمایا۔ اللہ کے دعا ہے اللہ سنو نبی پاک دی صحیح شان سمجھ کے اس تے عمل دی توفیق عطا فرمائے، نبی پاک دا سچا تے پکا امتی بنن دی توفیق عطا فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے بھائیو، خوش رہنا ہم دعا کر چلے۔ السلام علیکم ورحمت۔